اللہ فرماندا ہے مجرم جڑا بن گیا ہے سزا تا پہلی ملنی ہے دوسری سزا کے ملنی ہے۔ اللہ فرماندا ہے لا فإن له جہنم 16واں سپارہ سورۃ دا نام سورۃ طٰہٰ فإن له جہنم جڑا خدا دی عدالت دے اندر مجرم ثابت ہو گیا ہے اللہ نے اپنی سزاواں دیاں ہاتھ کڑیاں لا کے اللہ دے اس دا محل کوئی اور نہیں ہونا فإن له جہنم او دا ٹھکانہ میں اللہ صحیح نے جہنم بنایا ہے لا يموت فيها ولا يحيا جس لئے جہنم دے اندر ویسی اللہ وقت جہنم دے اندر نہ موت سی نہ زندگی مل سی جہنم دے عذاب ہی بڑے قرآن ہونے اللہ دے بدلناہم جلودن غیر حالی یسوق العذاب ایک چمڑی لاندی پئیے وقت دوجی چڑھ دی پئیے ایک انسان دی کھرڑی لاندی پئیے او گل سڑ کے جہنم دی بھا دے ذریعے وچوے دی پئیے وقت اللہ سائیں بھی جہنمیاں دے جسم تے چاٹ چھوڑیں دے کھرڑی تے جسم والی چربی وہ تو سڑ دے رہے ویسے لا يموت فيها ولا يحيا نہ انہوں موت سی نہ زندگی مل سی بلکہ درمیان دے اندر مجرم ثابت ہو کہ عذاب دے اندر سزا بھگتے دے رہے ویسے کیوں اللہ سیاں اللہ فرماندا ہے اے جو میرے پیغمبر دی ساری زندگی سنت دے خلاف کر کے آئے میرے پیغمبر دے دین دیاں دھریاں انہاں دے رہ گئے ساری زندگی تک گزار چھوڑیے ان چھیکڑ دے کیارے کو پانی لگ گیا قبر چ لگتا ہے اجامی پیغمبر دے دین دا پتہ کوئی نہیں اجامی پیغمبر دے کلمے دا پتہ کوئی نہیں جو کلمہ کیا شکڑی شائع ہوندی ہے پیغمبر دا دین کیا ہوندا ہے پیغمبر دا اسلام کیا ہوندا ہے اللہ دے تیرے کول وقت ہی مرن تو پہلے میرے محبوب پیغمبر دے دین دی پہچان کر گئے کہ ساری زندگی دے گناہ تیرے ہو گئے کہ میرے محبوب سونے دی زندگی دی سنت دی پہچان تے کر گئی تھی اسلام دی پہچان کر لئی میں کو رب عمر دی قسم ہے کہ آج تے توبہ جا کی تھی پچھلے سارے گناہ معاف کر دے سبحان اللہ